نکل، دوپہر ہو گیا، عمرانو ہالے نہیں اٹھیا، ستیا پیا۔ وے عمرانو، اٹھ پے۔ عمرانو، اٹھ پے، توں دوپہر چڑھ پئے نیں، تینوں فکر فاقہ ہے کوئی نہیں؟ میرے بھرا دی شادی، توں مینوں کوئی جوڑا جوڑا نہیں لے کے دینا، کوئی کپڑے شپڑے؟ حوصلہ تے کر، لڑ دے نا۔ ایڈا سوہنا خواب آن ڈیا سی، پھڑ کے تباہ کر چھڈے پھڑ خواب دا۔ خواب نشئی جیہا، سگریٹ پی لینا تے سوں جانا، تہاڈے تینوں کوئی فکر نہیں ہیگا۔ ایہہ عام بندہ نشہ نہیں کر سکدا۔ عام بندہ نہیں کر سکدا، اتاں اٹھ۔ اے اللہ دیے بندیے، خواب ویکھنا عام بندے دا کم نہیں ہوندا۔ ایہہ کوئی وڈا بندہ خواب ویکھ چکدا ہوندا، ٹھیک ہے؟ جدوں بندے نے دو دو دن سونا ہیگا تے اٹھنا نہیں، فیر خواب ہی آنے نیں۔ توں نشہ کر کے سونا ہے تے بندے نوں خواب نہ آون تے ہور کی کرن؟ کدے حقیقت وچ وی کوئی کم کیتا ای؟ توں بس خواباں چ ہی کم کریں تے ویکھیں مٹیاراں۔ تے کوئی گل نہیں، بندے دی نیند تاں پوری ہو جاندی ہے نا۔ نیندراں نوندراں نہ پوریاں کر، اتاں اٹھ پے۔ تینوں کوئی فکر فاقہ ہیگا؟ میرے بھرا دی کل شادی تے میں مہندی سجانی ہے۔ اتاں اٹھ کے مینوں کپڑے کپڑے لے دے تے مہندی دا سامان وی لے دے۔ ستا پیا ہیگا۔ ہیں؟ ایہہ تاں مینوں یاد ہی نہیں سی۔ چلو خیر، توں کم شم کر تے میں کوئی جگاڑ لانا واں، ٹھیک ہے؟ لا جگاڑ، توں تاں اٹھ پے۔ اوہو، میرے تاں ذہن چ گل نکل گئی۔ لے وی عمرانو، اج سورے۔ لے وی عمرانو، اج سورے تیرا۔ موٹر سائیکل وی نویکلی کلی کھلی ہے۔ لے وی عمرانو، موٹر سائیکل وی کلی ہے تے بندہ چھیڑو وی کونی کول کھلا ہے۔ ہوا شوا تے پوری ہے، ہینڈل شینڈل دا لاک وی نہیں ہیگا۔ تے تیری ضرورت وی پوری ہو جائے گی، بیگم صاحبہ دی وی ضرورت پوری تے میری وی پوری۔ چپ کر کے چھیدے کباڑیے نوں جا کے دے تے اپنا سیڑ بیڑ وی پوری کر تے اپنی بیگم صاحبہ دی ضرورت پوری کر۔ ہیں، ایہنوں شوٹر لا کے نکل چل۔ او نو! اج موجاں لگن دیاں، موجاں، موجاں۔ او ماشاءاللہ، ماشاءاللہ آصف بھرا۔ ایس واری تے باغ تیرا لش پش کر رہیا، امروداں نال بھریا کھلا، کی کیتا ای؟ بس یار، پچھلی واری سپرے کیتا سی گھٹ۔ اچھا۔ ہن تیریاں دعاواں نال ویکھ لے، ماشاءاللہ رونق لگ گئی۔ واہ جی واہ، ماشاءاللہ میاں، چنگا کیتے سی، کسے چنگے بندے کول سپرے لیاندا ای۔ ایہنے تے تباہی پچھلی واری لا تے گھاٹا پے گیا ہونا۔ بڑا گھاٹا پے گیا، ہن ویکھ ماشاءاللہ پھل پھول۔ ہاں، نہیں ماشاءاللہ، ہن تاں میاں بوٹے انج نیونے کھلے نوں۔ شوکی بھرا، او عمرانو نشئی آندا پیا، او موٹر سائیکل ڈبی لیاندا کسے دی، آہدے نشہ نشہ پورا کرن واسطے، آ پچھیے۔ کتھے؟ او آندا پیا۔ او سڑک تے؟ ہاں، پچھنے کسے دے بیچارے دی، دبی لیاندا موٹر سائیکل۔ اوئے آ وی عمرانو، کی حال ای؟ او ٹھیک ٹھاک، کی حال ہے شوکی صاحب، فٹ فاٹ ہو؟ ہاں، بہترین۔ تے کیویں نویں موٹر سائیکل دروہی جانا، اینوں کک مار اتے بہہ کے، تیل مک گئی؟ کی دساں اوئے، اک تے گرمی بہت زیادہ ہے۔ ہاں۔ صاحب، میں پتہ کتھوں دھو کے لیاندی۔ کی ہویا اینوں؟ بڑی دور، کچھ وی نہیں ہویا۔ ہاں۔ اک بندے کول پیسے لینے سن۔ ہاں۔ اوہنے 50,000 روپیہ لینا سی، 50,000 پیسے دے وچ جناب میں موٹر سائیکل لے کے آندی۔ اچھا۔ یار تینوں پتہ وے مہنگائی بہت زیادہ ہے۔ کسے بندے کولوں، تیرے کہن دا مقصد ہے بھئی ادھار لینا آہی۔ بالکل۔ او لیاندا؟ ہاں جی، ہاں جی۔ واہ بھائی۔ تے اوہدے وچ جناب اے آصف میاں، آ چنگا رہ گئے، ادھار ایندا مل گئے، ساڈے تے دتے اج تک نہیں لبھے۔ سانوں تاں پیسے نہیں ملے۔ یار ہن گل سنو میری۔ ہاں۔ ایہہ ہن میں لے چلیا واں چھیدے کباڑیے کول۔ کتھے، شہر؟ شہر لے چلا واں، مینوں تے جاچ نہیں ہیگی۔ ہاں، توں مینوں پتہ نہیں چلاندا۔ ٹور کے چلیا واں۔ اچھا۔ بجلی دا بل وی ہے۔ ہاں۔ گھر ہور ضرورتاں وی ہیگیاں نیں۔ ہاں۔ اینوں ویچ کے اپنی ضرورت پوری کراں، کوئی سگریٹ بیڑی، تینوں پتہ ویلی جیہا بندہ واں۔ ہاں، ایہہ تے ایہدے وچ ساری ضرورتاں ایہدے وچ نہیں، آصف میاں، گل تے ایس چنگی، جیہڑے بندے نوں چلانی نہیں آندی، اوہنے ویچنی ہے۔ مینوں تے بڑی مصیبت پئی، ہن میں ریڑھ کینے پا یار، مینوں یاد ہے آصف میاں، سکوٹر تے توں وی لینا ہے۔ ہاں، مینوں وی لوڑ ہے یار۔ تے یار توں ضرور جانا اوتھے چھیدے کباڑیے کول۔ اچھا۔ جناب، تسی کرو میرے نال ٹک وڈ کرو۔ آئیں ہو خاں۔ یا تسی ویر ہو جناب، تسی۔ تہانوں نہیں دینی تے کیہنوں؟ میں تے ویچنی ہیگی۔ ایندی کنی اے اپنا، ریم کنی ایندی؟ اوہو، ایہہ موٹر سائیکل اے، موبائل نہیں بھائی۔ اوہو، موبائل دی ہوندی اے۔ میں پیا آہنا بھئی 1 لیٹر چ، میرے کہن دا مقصد بھئی کنے ایوریج کردی اے؟ ایہہ 1 لیٹر چ؟ 1 لیٹر چ کنے کردی اے؟ بھائی، ایتھوں 1 لیٹر پوا دیئے نا، ہاں، تے کامونکی پہنچ جاندی اے۔ واہ جی واہ، ایہہ تے بڑی یار زبردست اے۔ عمرانو نشئی۔ دوسری گل ہور وی ہیگی اے، ایندے تیل پاؤ گے نا، ہاں، گاڑی تیرے لگے پٹاکے وی نہیں ماردی۔ لیکن ایہہ اے عمرانو بھرا، توں ایں ساڈے پنڈ دا بندہ۔ یار، بالکل۔ جے کوئی وادھے گھاٹے والی تے دس دے، کیونکہ آصف بھرا ہیگا، تینوں پتہ ٹھیکیدار اپنے پنڈ چ نواں بندہ آیا۔ بالکل۔ تے ایہہ نہ ہووے کہ کوئی مسئلہ مسائل بن جاوے، توں واقعی پیسیاں چ لیاندی اے نا؟ یار، بالکل پیسیاں چ لیاندی اے۔ اچھا جی۔ جی۔ چل دس کنے لینے نیں پیسے؟ یار، میں لیاندے نیں 50,000 چ، تے مینوں تسی اپنا حساب لا لو، نویں موٹر سائیکل ویکھو، آ وے لگیاں اُتے، ہیں؟ اچھا، 50,000 چ؟ اے ٹھیکیدارا، آصف بھرا، توں وی مال مول، مرود شرود ایدھر اودھر ڈھونے ہوندے نوکراں کولوں۔ روپئیے 10,000 دی تینوں لے دینا جے تینوں سمجھ آندی تے۔ موٹر سائیکل بڑی سوادی، نشئی جیہا ہیگا، اینوں پیسیاں دی لوڑ اے۔ ایہہ گٹی توں ہی شوقی بھرا پٹنی اے، توں لے دیویں تاں تیری بڑی مہربانی 10,000 دی۔ با توں چپ رکھ، میں گل کرنا۔ ہاں بھئی عمرانو بھرا، دس ہن فیر، ایہہ کنے دی دینی اے؟ فائنل دس، اکو گل کر، محلے دار اے۔ بھرا ویں۔ ہاں۔ میں دو نمبری گل نہیں کردا۔ ہاں۔ سوہنیو۔ نہیں، نہیں، متھے لگنا، دو نمبری کیوں گل کرنی؟ بالکل جی۔ ہاں۔ اک دوجے متھے لگن والی گل، ایہہ چیز اصل اے۔ ہاں، نہیں، نہیں، اوہ تاں نظر آ رہی، نویں سکوٹر اے۔ ہونڈا 70 اے۔ ہاں، بالکل، بالکل۔ اگر کوئی مسئلہ مسائل ہووے جناب، تابعدار۔ اچھا۔ ٹھیک اے۔ تسی دسو۔ ہن گل سن میری۔ نہ مینوں گھاٹا پوے، نہ تہانوں کوئی۔ نہ 50 تیرا تے نہ کوئی میرا ریٹ۔ لین دین والی گل کر، ٹھیکیدار بھرا اے اپنا آصف۔ جی۔ ایندا باغاں دا، امروداں دا ایہہ باغ اے۔ ایہہ نواں بھرا میرا ٹھیکیدار۔ ہاں۔ تے اس واسطے میرا بھرا، ایہہ روپیہ تینوں دیواں گے 10,000۔ یار، 10,000 تھوڑا۔ او نہیں، تھوڑا کتھے؟ اللہ دے بندیا، 10,000 روپیہ پھڑ تے تیرے وی ایویں شہر جاویں گا، دھکے کھاویں گا، پٹرول ساڑیں گا، دو راتاں تینوں جان جان چ لگنیاں، چلانی تینوں نہیں آندی، تے ایتھے مکا تے تینوں نقد دینے آں۔ 10,000 تھوڑا جیہا، فیر مینوں تھوڑا جیہا ٹائم دیو، میں سوچ لواں فیر۔ سوچ لے، پراں ہو کے 2 منٹ میں صلاح کرنی چاہیے۔ 2 منٹ میں پراں ہو کے سوچ لے۔ چل ٹھیک اے۔ ہے تے گل صحیح اے۔ ایہہ نا میرے کیہڑے پیو دی اے، اینوں پراں پھڑکا۔ کوئی گل نہیں، 10,000 روپیہ ہے تے تھوڑا۔ بیگم نوں کپڑے وی لے کے دینے نیں۔ بیگم ناراض تے اللہ پاک وی ناراض۔ ٹھیک اے، چلو کوئی گل نہیں، پراں اینوں جیہڑا نا پھوک دے پراں اینوں۔ ٹھیک اے، تے 10,000 روپیہ پھڑ رہیا میں، کتھے ذلیل ہوندا پھریں گا، شہر جائیں گا، اوتھے نہ وکے گی، پھڑیا جاویں توں، ہور سیاپے نوں پے جاویں۔ 10,000 روپیہ جیب چ پا تے ایتھوں نکل۔ چل ٹھیک اے شوقی بھرا، کرو بونی بسم اللہ پڑھ کے، دیو پیسے۔ سوچ لئی چنگی طرح؟ سوچ لیا، سوچ لیا میں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ آ میاں ٹھیکیدار آصف بھرا، دے اینوں 10,000 روپیہ تے تینوں سکوٹر لے دتی اے۔ شوقی بھرا۔ ہاں۔ کر لے۔ آ 10,000 روپیہ۔ آ ویکھ لے نوٹ میاں، ویکھ لے، کھوٹے کھرے چیک کر لے۔ بھائی شوقی بھرا، ہے تاں بندہ توں وی جگاڑیاں، تیرے پیسے جیہڑے نا چیک نہیں کری دے، صرف تیرے پیسے جیہڑے نا ویکھی دے نیں، توں جعلی نہ دے جاویں، ہے توں جگاڑیاں۔ اوئے اللہ دیا بندیا، چلو کوئی گل نہیں، بسم اللہ۔ ٹھیک اے ہن فیر، ہاں؟ ہے تے مینوں گھاٹا ہی سی۔ چنگا فیر۔ اوکے، دھیان نال چلا۔ مہربانی۔ اوکے۔ لے بھئی ٹھیکیدارا، اللہ نے تینوں چیز دتی ودھیا تے مبارکاں نیں، تے شامی مٹھیائی کھوا دیویں مینوں۔ شے بن گئی تینوں چنگی۔ موٹر سائیکل بن گئی۔ ہاں، لے میں آہنا ودھیا، اینوں ہن چپ کر کے اینوں انج واہنا ای جویں حجرہ شاہ مقیم دی بس واہی دی۔ واہ۔ انج اینوں واہنا ای، ایندے تے امرود ڈھو۔ چل چلیے۔ وے رونقی، کتھے ای موٹر سائیکل؟ کنا کو ٹرانا ای؟ میں بھین اگے ایتھے ٹھلی، پتہ نہیں کدھر گئی چلی۔ ایتھے میں ٹھل کے گیا لاک کر کے۔ فیر کتھے ای؟ بل وی تارنا، لیٹ ہو رہی بینک توں۔ میں ایتھے ٹھلی بھین رجو، پتہ نہیں کدھر۔ چوری تے نہیں ہو گئی؟ کتھے ای ہونا، ایتھے تے کوئی نہیں ہیگی۔ نہیں، میں ایتھے ٹھلی، حقیقت گل، میں اج ایتھے ٹھل کے گیا۔ لیٹ ہو رہی اے، بینک بند ہو جانے نیں۔ چل فیر۔ بل تارنا اے۔ چل ہن لبھیے کتے۔ چل فیر لبھیے۔ چل۔ چل۔ مینوں لایا توں لاک نہیں لایا۔ میٹر کٹا گیا نا، فیر تینوں میں پچھاں گی۔ نہیں، میں لاک لایا موٹر سائیکل نوں۔ فیر ہن کی، اوہ تے نہیں ٹوری لے جاندے موٹر سائیکل اپنی چور، اوہ چور لگے جاندے۔ ہاں بھین رجو۔ چل آپ پھڑیے اوہناں نوں۔ چل، چل، چل۔ چل، چل، جلدی چل، جلدی چل، جلدی چل، جلدی۔ وے شوکی، وے شوکی۔ ہاں، ہاں۔ ساڈی موٹر سائیکل کدھر لے جانا اے؟ تہاڈی موٹر سائیکل کتھے ہن؟ اجے میں مل لے کے آندا پیا۔ ساڈی موٹر سائیکل اے، اسی اوتھے لبھی جانے تے توں ساڈی موٹر سائیکل چوری کیتی جانا اے۔ ایہہ ساڈی موٹر سائیکل کتھے لئی جانا اے؟ اسی 2 منٹ ہوئے نیں، اسی لا کھلا کے آئے تے توں ساڈی موٹر سائیکل کدھر لئی جانا اے؟ او بھین رجو، ہن اسی پیسے دے کے لے کے آ رہے آں۔ عمرانو نشئی کول خریدی اے 10,000 روپے دی۔ سانوں کی پتہ تہاڈی اے یا اوہندی اے؟ اسی تے پیسے دے کے لئی، کوئی اللہ واسطے تھوڑی لئی اے۔ ایہہ کسے عمرانو مرونو دی موٹر سائیکل نہیں اے، میری موٹر سائیکل اے۔ میں باہر لاک کر کے آیا، کسے چوری کر کے تہانوں ویچ تی اے۔ عمرانو نوں نہیں جاندے تسی؟ نہیں، اسی نہیں جاندے، ساڈی موٹر سائیکل اوہناں توں چوری کر کے تہانوں ویچ تی اے۔ لے بھئی آصف ٹھیکیدارا، آپاں لگدا پھس گئے آں چوری دا مال لے کے۔ ہاں یار، ایہہ تاں اوہنوں لبھیے فیر آپاں۔ آپاں لبھیے، میری گل سن لو۔ ساڈی موٹر سائیکل سانوں دینا، تسی جیہدے کول لئی دے نا۔ میری گل سنو، آپاں آپس وچ ساڈی موٹر سائیکل اے۔ بھین رجو، میری سن گل۔ آپاں نوں آپس وچ لڑن دی کیہڑی ضرورت اے؟ چلو آپاں سارے اوہنوں لبھ لینے، اتھے دا ای اے۔ چلو، چلو بھئی موڑو جی، آ جاؤ جی۔ لیاؤ۔ آ جاؤ۔ چلو، چلو۔ چل، چل آصف بھرا، آپاں جانے آں۔ او بھین رجو، ایہدے چ کیہڑی ٹینشن، آپاں ہن لبھ لینے۔ لبھ لینے، لبھ لینے آپاں۔ آ جاؤ، آ جاؤ، لبھ جانے۔ لے، او لبھیا پیا جی، او بیٹھا جی رکھ تھلے، آ جاؤ۔ چلو، چلو۔ آ جاؤ۔ کر لینے ایہنوں، دینے تھانے اسی۔ آ جاؤ، آ جاؤ۔ ساڈی موٹر سائیکل چوری کیتی۔ کر لینے، کر لینے آں۔ آ جاؤ، آ جاؤ۔ ہاں وی عمرانو میاں۔ توں تاں آکھیا موٹر سائیکل میں ویچنا۔ توں تے آکھیا موٹر سائیکل ویچنا۔ چوری کیتی اے۔ ہاں؟ میری آپدی اے۔ آپدی کتھے موٹر سائیکل؟ آ مالک آیا کھڑا نا، اوہ اوندا بھرا نال آیا۔ ساڈی موٹر سائیکل توں۔ ایہہ تے اوہندی اے، اللہ دیا بندیا۔ او یار، گل سن میرے، بہہ کے گل کر لینے آں۔ بہہ کے والی کیہڑی گل، اینوں پھڑ لو۔ یار، ضرورت تھوڑی جیہی سی یار، مہربانی۔ او یار، اک منٹ۔ پھڑ، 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 پھڑ۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔